نہایت واجب الاحترام معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کافی دیر تو پروگرام شروع ہویا ہے، لگتا ہے ہن تسی سارے تھکے بیٹھے ہو۔ جڑا بندہ تھکیا نہیں وہ بندہ میری ذات واسطے نہیں، میری بات واسطے نہیں، حضور دی نعت واسطے اگے اگے تشریف لایا۔ ماشاءاللہ جگہ خالی ہو گئی ہے، سامنے والے ماشاءاللہ سن کے لگتا تھک تے چلے گئے، ہن تسی اگے اگے آ جاؤ، انشاءاللہ ایمان تازہ ہو جاسی۔ جڑے بہر گئے انہوں واپس آ جانا ہے انشاءاللہ، لیکن تسی تھوڑی حرکت کرو۔ اے پیچھے والے بھائی آ جاؤ، ماشاءاللہ بڑا اسا سفر کر کے تے ماشاءاللہ رستے دے تانوں بھی پتہ ہے تے موسم دا بھی اج پتہ ہی تے پروگرام بھی ماشاءاللہ حضرت ہوراں بڑا دل جمی دے نال سجایا ہے، تے تسی اگر تھوڑی حرکت کرے سو تو انشاءاللہ ماحول بن جاسی۔ تھوڑی ہمت کر لو، جس بندے دے سامنے جگہ خالی پئی ہے وہ نال والے نہ ویکھے، اپنی جگہ نو ویکھے تے پور کر لے۔ ماشاءاللہ میں شکریہ ادا کرنا عزت مآب شفیق مکرم حضرت مولانا عبید اللہ عابد صاحب کہ جنہوں دی دعوت تے اور انہوں دے نال قاری سیف اللہ خالد صاحب جو کہ اس ادارے دے ناظم نے، انہوں دی محبت بری دعوت تے تس حضرات دے سامنے دین دی نسبت دے نال حاضری ہو رہی ہے۔ دعا کہ خلاق عالم اساڑا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں نو اطلاع ملی ہے کہ لوگ بڑے ذوق دے نال سونا نالے، سچی خبر ملی۔ میں غیب دا کہل نہیں، لیکن میں انشاءاللہ پڑھ سا تا ویک سا کہ کس ذوق دے نال سن دیو۔ آؤ میں حمد باری تعالیٰ تو اپنی حاضری دا آغاز کرنا ہے۔ اتنی محبت دے نال درود پاک پڑھو کہ پوری محفل معطر اور منور ہو جائے۔ ذرا رب نہ نا بلند کرو، اگر میرا کوئی جملہ کوئی شعر سمجھ لگے محبت دے نال کی آکسو۔ بچیں دی آواز آئی، تھوڑے وڈیرے کوشش کر لو، رب دا نا جی میں بلند دیں جے زور دے نال ذرا جی، اگر کوئی سمجھ لگے محبت دے نال کی آکسو۔ ذرا نعرہ سناؤ، نعرہ تکبیر، نہیں اچھی میرے ویر، نعرہ تکبیر۔ جڑا بندہ کہندا ہے کہ رب نے سانو آواز دیتی ہے تے مسلمان پیدا کیتا ہے تے اپنے گھر دے اندر آون دی توفیق دیتی ہے، اور نال والے بندے نو نہ ویکھے اپنی حاضری دیوے، ہاتھ چاہ کے جواب دیوے۔ نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ، عظمت صحابہ، تاجدار ختم نبوت، نہیں ہاتھ بلند کر کے، تاجدار ختم نبوت، نعرہ تکبیر۔ آؤ حمد بارے تعالیٰ تو آغاز کر رہے ہیں، اسی محبت دے نال سماعت کرنا ہے انشاءاللہ محفل دا ذوق بن جاسی۔ خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی۔ ماشاءاللہ خدا دے در تے آتے نو، خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی۔ خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی۔ خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی۔ خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی۔ تیری سورا پکاراں دا، تیری سورا پکاراں دا، فقط اس در تو پھل مل سی۔ آگو سبحان اللہ۔ تیری سورا پکاراں دا، تیری سورا پکاراں دا، فقط اس در تو پھل مل سی۔ خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی۔ آ توحید پرست بندہ شعر سن، عقیدہ بنا کے جا۔ اسے در تو نبی منگ دے، تو تب غوث و ولی منگ دے۔ اسے در تو نبی منگ دے، تو تب غوث و ولی
دے گئے مولا علی منگ دے گئے مولا علی منگ دے تو منگ تینوئی اٹل مل سی گئے مولا علی منگ دے تو منگ تینوئی اٹل مل سی خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی او احباب میں تنہوں حکم کیتا ہے کہ اس جگہ نو پر کر لو یقین کرو مزہ نہیں آ رہا ہے جگہ سامنے خالی پہ تسی پیچھے پیچھے بیٹھے ہو پڑھنے والے بندے نو بڑی ذرا دقت ہوندی ہے کہ سامنے جگہ پر کر لو پیچھے ہی بیٹھ کے تو سننا ہے ایسے سامنے آ جاؤ نوجوان حضرات ماشاءاللہ جگہ خالی پر کر لو آؤ میں بطور برکت ایک شعر حمد پڑھے ہے ربیع الاول دا مہینے حضور دی آمد ربیع الاول مہینے دے اندر ہوئیے حضور دے آمن تو پہلے حالات تسی علماء تو سن دے رہاں دیو تفصیل دا وقت نہیں لیکن حضور آئے تے پھر کی حالات ہو گئے آؤ میں شعر پڑھنا ہے توڑا ذوق لینا ہے کہ سونیاں رب سور پکارا سونیاں رب سور پکارا سونیاں رب سور پکارا سونیاں رب سور پکارا مس مکیاں انتظارا سونیاں رب سور پکارا مس مکیاں انتظارا آیا جگتے مست بہارا ویڑے آمنہ دے شاہ دو جہان آ گیا ویڑے آمنہ دے شاہ دو جہان آ گیا سونیاں رب سور پکارا سونیاں رب سور پکارا مس مکیاں انتظارا آیا جگتے مست بہارا ویڑے آمنہ دے شاہ دو جہان آ گیا ویڑے آمنہ دے شاہ دو جہان آ گیا گئے مرسل منگتے دعاواں اللہ نے سانو او نبی دیتا ہے جس نبی دی امت چاون واسطے نبی بھی دعاواں منگ دے گئے گئے مرسل منگ دے دعاواں گئے مرسل منگ دے دعاواں گئے مرسل منگ دے دعاواں تک دے گئے جس دیاں راواں گئے مرسل منگ دے دعاواں تک دے گئے جس دیاں راواں جنو ویکھ کٹھرن نگاہواں ایسا صاحب جمال تیز شان آ گیا ایسا صاحب جمال تیز شان آ گیا سونیاں رب سور پکارا بس مکیاں انتظارا آیا جگتے مست بہارا ویڑے آمنہ دے شاہ دو جہان آ گیا اور میرے وس وچ نئی تعریف ہے کوئی خطیب کوئی نعت خان کوئی لکھاری بیٹھ جاوے حضور دی عظمت بیان کرنی شروع کر دے وے آخر دے اندر اتنا ہی کہندہ ہے میرے وس وچ نئی تعریف ہے میرے وس وچ نئی تعریف ہے او دی مدحت تے توصیف ہے میرے وس وچ نئی تعریف ہے او دی مدحت تے توصیف ہے جاندی شان چکل صحیفے نالے سارا ہی رب دا قرآن آ گیا نالے سارا ہی رب دا قرآن آ گیا سونیاں رب سور پکارا بس مکیاں انتظارا آیا جگتے مست بہارا ویڑے
شاہ دو جہان آ گیا معراج دی شب سدراتے علماء کرام دی خصوصی توجہ آؤ میں ایک واضح اشارہ کرن لگا لوگ کہندے نعت خان خطیب پڑھتا بڑا سونا گیا ہے لیکن اے حضور نو نور نہیں منے دے لیکن میں آدھا ہونا آ معراج دا وقت ویک دو جا رہن معراج تے ایک وقت آیا سدرۃ المنتہا ایک اتھے رک گیا ایک اگے چلا گیا جڑا رک گیا ہے او کون ہے جڑا اگے چلا گیا ہے او کون ہے فیصلہ تسی کرنا ہے شیر میں سناونا ہے کہ معراج دی شب سدراتے عقیدہ بنے تو پھر بولنا ہے کہ معراج دی شب سدراتے معراج دی شب سدراتے کیا نوری رک اس جاتے کیا نوری رک اس جاتے اگر نہیں پا سکتا جاتے لیکن خیر البشر لا مکان آ گیا خیر البشر لا مکان آ گیا سنیا رب سور پکارا مسمکیاں انتظارا آیا جگتے مست بہارا ویڑے آمنہ دے شاہ دو جہان آ گیا میرا مالک روز حشر دے میرا مالک روز حشر دے میرا مالک روز حشر دے رکھے ان گناہگار دے پردے رکھے ان گناہگار دے پردے لب ہلن نبی سرور دے او بیکھو ارشد میرا نعت خان آ گیا او آبا وقت مختصر آخری دو شیر میں مولانا دے حوالے کرن لگا عقیدہ اور ایمان آج کل دے تمام پروگرام دے اندر میں آخر دے اندر اے دو شیر پیش کر کے اپنی حاضری میں مکمل کردہ ہونا پتہ لگ جائے کہ اس شخصیت دے دیوانے پروانے بیٹھے نے ذرا مل جائے میرے نال پتہ لگے اس شخصیت دے منن والے تھے بیٹھے نام آوے ہاتھ بلند کر کے نام دا استقبال کرنا ہے ساڈا ایمان علی نہیں جڑا بندہ علی نو منے دا ذرا ہاتھ چاہ گیا کہ سبحان اللہ الحمدللہ اپنے اکابرین دا عقیدہ ساڈا ایمان علی ساڈی پہچان علی ساڈا ایمان علی ساڈی پہچان علی او جان علی تو دے واریاں علی آلہ بندہ ہاتھ چاسی ذرا اسا علی دے ہو بیدار ہاں کر دے چارہ دے نال پیار ہاں اسا علی دے ہو بیدار ہاں کر دے چارہ دے نال پیار ہاں سارے کتبہ ولیاں نالوں ود علی دی شانے سارے کتبہ ولیاں نالوں ود علی دی شانے رب نے آپ بنایا جس نو کعبے دا مہمانے رب نے آپ بنایا جس نو کعبے دا مہمانے علی شیر جلیے ولیاں دا اے ولیے علی شیر جلیے ولیاں دا اے ولیے او کر دے اسا اقرار اسا علی دے ہو بیدار ہاں کر دے چارہ دے نال پیار ہاں اسا علی دے ہو بیدار ہاں کر دے چارہ دے نال پیار ہاں اور سچا پیار علی نال ساڈا جو چوے ازماوے سچا پیار
علی نل ساڈا جو چوے ازماوے اس دن تو جان ساڈی او جان دیے تے جاوے نیک سوارن ویلے جند اس تو وارن ویلے نیک سوارن ویلے جند اس تو وارن ویلے او ہر دم رند تیار کیڑا کیڑا بندہ تیار ہے ذرا ہاتھ چاہوے اسا علی دے حبدار ہاں کر دے چران دے نال پیار ہاں اسا علی دے حبدار ہاں کر دے چران دے نال پیار ہاں آکو سبحان اللہ حضرت نے حکم کیتے کہ ایک اور کلام اسانو شان اہل بیت تے سڑا دیو جس جس بندے دا ایمان تازہ ہوئے ادھر ہاتھ جا کیا کہ سبحان اللہ آؤ شان سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے اندر ایک خوبصورت ترانہ پیش کرنے لگا کہ حق دا ولی سونا علی میں نوکر تیرا جڑا جڑا بندہ علی دا نوکر ذرا بیداری دیال ساتھ جا کے سناوے سبحان اللہ حق دا ولی سونا علی میں نوکر تیرا حق دا ولی سونا علی میں نوکر تیرا حق دا ولی سونا علی میں نوکر تیرا آقا ہے پھول اے پھول دی کلی میں نوکر تیرا آقا ہے پھول دی کلی میں نوکر تیرا حق دا ولی سونا علی میں نوکر تیرا ملیا لقب جنو ویکھو بوتراوے ملیا لقب جنو ویکھو بوتراوے علم دا شہر آقا علی او دبابے علم دا شہر آقا علی او دبابے آقا دی دی زوجہ تیری میں نوکر تیرا آقا دی دی زوجہ تیری میں نوکر تیرا حق دا ولی سونا علی میں نوکر تیرا اور سنیا دا پیر سونا ہے در کرارے بندہ علی نو پیر منے دیا کے سبحان اللہ سنیا دا پیر سونا ہے در کرارے مدنی دی فوج دا او بنیا سالارے مدنی دی فوج دا بنیا سالارے پٹیا ہے در ہے خیبر دا در میں نوکر تیرا پھٹیا ہے در ہے خیبر دا در میں نوکر تیرا حق دا ولی سونا علی میں نوکر تیرا جس لڑ ہے در قرار دا ہے چھوڑیا جس لڑ ہے در قرار دا ہے چھوڑیا اس نے آقا نال رشتہ ہے توڑیا اس نے آقا نال رشتہ ہے توڑیا مینو کوئی نہ فکر پھڑیا ہے درد لڑ میں نوکر تیرا مینو کوئی نہ فکر پھڑیا ہے درد لڑ میں نوکر تیرا حق دا ولی سونا علی میں نوکر تیرا اور آخر دے اندر میں ایک چھوڑن لگا تقریباً ایک جملہ میرے ذہن دے اندر آگئے ہے بس او میں تنہوں پکوانا ہے اور اس دے بعد میں ایک چھوڑ دے رہے ہیں وہ جملہ تنہوں یاد ہو گیا کہ انشاءاللہ اور نات ایک لین اگر تُسا گھر دے اندر بھی پڑھ دے رہے نات خان بھی بڑھ جاسو حضور تے درود بھی پڑھے جاسی
ماشاءاللہ میں صلی اللہ دی صداوات تو صدقے میں صلی اللہ دی صداواتوں لفظ صدقے میرے نال تسی مل کے پڑھنا ہے حضور دی ذات خوش ہو جاسی میں صلی اللہ دی صداواتوں صدقے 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 تے محبوب رب دی عداواتوں صدقے تے محبوب رب دی عداواتوں صدقے میں صلی اللہ دی صداواتوں صدقے تے محبوب رب دی عداواتوں صدقے جو اٹھے عرب تو علم حق دا لے کے فتح کی تھی دنیا روٹی جو دکھا کے جو اٹھے عرب تو علم حق دا لے کے فتح کی تھی دنیا روٹی جو دکھا کے صحابہ دیا میں غزاواتوں صدقے صحابہ دیا میں غزاواتوں صدقے صحابہ دیا میں غزاواتوں صدقے میں صلی اللہ دی صداواتوں صدقے تے محبوب رب دی عداواتوں صدقے فتح کی تھی دنیا روٹی جو دکھا کے فتح کی تھی دنیا روٹی جو دکھا کے صحابہ دیا میں غزاواتوں صدقے صحابہ دیا میں غزاواتوں صدقے میں صلی اللہ دی صداواتوں صدقے اور بڑا ہی پیارا شعر کہ جو روٹی دے سائل نو دے من قطارا جو روٹی دے سائل نو دے من قطارا علی مرتضیٰ تو میں جد جانوارا علی مرتضیٰ تو میں جد جانوارا سخاوت دیا بادشاہواتوں صدقے سخاوت دیا بادشاہواتوں صدقے میں صلی اللہ دی صداواتوں صدقے تے محبوب رب دی عداواتوں صدقے جنہ کی عربو عجم نور و نورے جہالت ظلمت نو کیتا جدورے رخ والزہادی شواواتوں صدقے رخ والزہادی شواواتوں صدقے میں صلی اللہ دی صداواتوں صدقے تے محبوب رب دی عداواتوں صدقے